میں بلا تاخیر دعوت دینا تشریف لے آندے نے جناب مزمل عباس معذور صاحب، جناب مزمل عباس معذور صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستہ بھائیانو، مزمل عباس معذور دی طرف سلام ہوئے جی۔ استادوں تو اجازت لیں دے آیا حاضری دا کاز کرے سنا ہاتھ اٹھا کے جد میں منگنا وہ خالی کا سے بھر چھوڑندہ ہے۔ استاد جی، ہاتھ اٹھا کے جد میں منگنا وہ خالی کا سے بھر چھوڑندہ ہے۔ بیر کئی بھی میں لینگا یارو کھول رحمت در چھوڑندہ ہے۔ مجور پائنٹان دے صدقے دیندہ ہے۔ روزانہ جولی بھر کے لینا وہ دے چھوڑندہ ہے، میں کھا چھوڑندہ کیڑے کرم کر چھوڑندہ ہے۔ کوئی بھی مشکل جی آوے دیکھے ہتھے اپنا اٹھا کے بیٹھی، دیر کوئی بھی نہ لکسی موسن لفظ ابن علا کے بیٹھی۔ مدد دے پارو مجور آمدہ ہے، حسن دا بابا تا ڈھرنے لیندہ وہ دکھڑے تیرے ڈال دے سی علی دا نعرہ تلا کے بیٹھی۔ نعرہ حیدر! ظلم دیار اخیر جی ہو گئی، دنیا بے ضمیر جی ہو گئی۔ استاد کا سنگ ظلم دیار اخیر جی ہو گئی، دنیا بے ضمیر جی ہو گئی۔ بدر پیونو پائے مرندن ظلم دیار اخیر کرندن۔ کیویں تاریر بناما، کیویں بھرمتے بھرتے پاما، وہ شرم حیاتا مک گئے جگ چون ڈرتے گئی نہیں سونے رب تو۔ رنہ دی گل لوگ منندن، ماں پیو نو تا دکے دندن۔ دادا ماں پیو پال کے امدہ ہے، بھانے راتی بھکھیاں سمدہ ہے۔ وہ دانو دانے یار بلندے، یہ ہیں نرمان مرندے۔ وہ کیویں لوگاں نو سمجھا ماں، دسو کیڑے پاسے جاواں۔ معاف مجور کرے چا مولا، بچان دا ہور وسیلہ کوئی نہیں۔ وہ مینوں بہت نقصان دسیندا ہے، قیامت دا عنوان دسیندا ہے۔ نہ ادب رہے تے نہ لج رہ گئی بھائی زمان، نہ ادب رہے تے نہ لج رہ گئی۔ کتھے دنیا آن کھلو گئی، وہ جائے قدر نہیں کیتے ماں پیو دے ہے او دی سیت تساں گئی۔ ڈاڈا عجب مجور اے دور آیا ہے، اور یوں کا شرم دی چادر دھو گئی۔ وہ دل نازک ہے نا انجے ماں پیو دے اولاد بے میری ہو گئی۔ گل اے تاں پتھر تے لیک ہو گئی، بن کھار تا پھول نہیں سکدا۔ اوے ہووے نسلی لگدا ساں رب دی چنگا سجن دا بھول نہیں سکدا۔ تے ڈڈو صاف انسان مجور ہووے، ایمان تا ڈول نہیں سکدا۔ او سونا جتنا ہی میلا ہو جاوے بھاؤ پتل دے تول نہیں سکدا۔ کدی ویچی نہ سجن بازار دے ویچس شرم دے بھرم دی پگنو۔ کدی ڈان نہ دے میں مندری چوں کسے لگے ہوئی شرم دے نگنو۔ گل ہک دی سو ماجور کرنا نل دسنا چانا جگنو۔ وہ پانی جتنا ہی میلا ہو جاوے بوری یار چھوڑندہ یگنو۔ چوری کر کے ملک لک مندن، کدی رب تو چور بھی لکے۔ جڑے ہدف تے ٹھیک مجور مرے وین او تیر کدی نہیں چکے۔ تے خالی باغ نہیں ہوندے مالیاں دے، او پھل جتنے تو تا ڈکے۔ او جڑے سمل کے ٹرن مکوڑیاں دے کدی گھر چوں مرنے مکے۔ جگ تو سونا مائیے میرا، بہو من مونا مائیے میرا۔ چانوی آن سلامیاں دیندہ ہے،
सूरज लुक लुक जादियां पेंदा है होठां चों मुस्कारे ढांदे जदों हसदा तारे ढांदे पाके शोर चकोरे ना दे तके उसनु मोरे ना दे ठीक है ओ मनमोना उसी मने यूसुफ सोना उसी तेरी होर मिसाल दा कोई नहीं सोना तेरे नाल दा कोई नहीं रंग भी ओदे प्यार च रंग दे फुल भी आण के खुशबू मंगदे रंग भी ओदे प्यार च रंग दे फुल भी आण के खुशबू मंगदे बोल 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 के फुल नू आवेण तितलियां रक्स करंदियां जावेण बनाया उसनु राज़िक है रेशम नालों नाज़िक है शहद वध के मिठा है मैं कुरान नु खोल के डिठा है शहद वध के मिठा है मैं कुरान नु खोल के डिठा है जद मौजूर ओ समझाया के ओ पखियां जलन होरा परियां ओ रब सोना होर बनाया ही कोई नहीं उसते नाल दा आया ही कोई नहीं वस्सलाम।